جو صوم تے صلوٰۃ دے نیں کانے یا علی، جو مراثیاں توں بن بیٹھے شانے یا علی، ہن گل گل نال کہن جانے یا علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سنن والے بھراواں اگے اک گزارش اے، اک ریکویسٹ اے کہ پنجاب پولٹری کلب چینل وی ساڈا ای چینل اے، پنجاب پولٹری کلب، اس چینل نوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں وی دباؤ۔ میں تہاڈا بڑا مشکور ہوواں گا۔ لو جی، میں ہن اک نظم سنان لگا، اوہدا موضوع اے جانے یا علی۔ سو عرض کیتا اے کہ جو دشمن نیں دین دے پرانے یا علی، جو دشمن نیں دین دے پرانے یا علی، جو صوم تے صلوٰۃ دے نیں کانے یا علی، جو مراثیاں توں بن بیٹھے شانے یا علی، ہن گل گل نال کہن جانے یا علی، ہن گل گل نال کہن جانے یا علی۔ صبح شام تے دوپہر چلے دوری چ مطہر، صبح شام تے دوپہر چلے دوری چ مطہر، وچ گھوٹ گھوٹ زہر پین سید اتے مہر، وچے موچی کمیار، وچے رانے یا علی، پھر گل گل نال کہندے جانے یا علی، گل گل نال کہندے جانے یا علی۔ او ساری عمراں نہ نیتی کدی وڑن دی مسیتی، ساری عمراں نہ نیتی کدی وڑن دی مسیتی، جنہاں کوشش ای نہیں کیتی، دوری بھنگ دی چا پیتی، بانہہ پھڑ کے تے دھر لئی سرہانے یا علی، پھر گل گل نال کہنا جانے یا علی۔ بانہہ پھڑ کے تے دھر لئی سرہانے یا علی، پھر گل گل نال کہنا جانے یا علی۔ نمازاں روزیاں توں دور، جنے بے دستور، نمازاں روزیاں توں دور، جنے بے دستور، رہندے نشے وچ چور، رب پچھے گا ضرور، کتھوں چن کے لیاندے جے دانے یا علی؟ آ جیہڑے گل گل نال کہندے جانے یا علی، کتھوں چن کے لیاندے جے دانے یا علی؟ آ جیہڑے گل گل نال کہندے جانے یا علی۔ او سداوے علی دا ملنگ تے نماز نال جنگ، سداوے علی دا ملنگ تے نماز نال جنگ، ہووے روزیاں توں تنگ، بس پی چھڈے بھنگ، پئے بھکھ نال مرن انجانے یا علی، تے پھر گل گل نال کہوے جانے یا علی۔ پئے بھکھ نال مرن انجانے یا علی، تے او پیا گل گل نال کہوے جانے یا علی۔ او رکھی سر اتے لٹ، جیویں اگی اٹ سٹ، لا ملنگی دی او چٹ، جاندا کھا کھا کے فٹ، کتوں کیلے، سیب، امب تے دوانے یا علی، پھر گل گل نال کہنا جانے یا علی۔ او ملنگ علی دا سداوے، نیڑے نماز دے نہ جاوے۔ ملنگ علی دا سداوے، نیڑے نماز دے نہ جاوے، روزے چٹے دن کھاوے، اوہدے جھوٹے سب دعوے۔ اوہدے جھوٹے سب دعوے، ایہناں جھوٹیاں نوں پھڑ کے دیو تھانے یا علی۔ او جیہڑے گل گل نال کہندے جانے یا علی، جیہڑے گل گل نال کہندے جانے یا علی۔ او جیہدے کول اے حبِ علی دا خزانہ، او نہیں بھنگی تے چرسی دا رکھدا یارانہ۔ جیہدے کول اے حبِ علی دا خزانہ، او نہیں بھنگی تے چرسی دا رکھدا یارانہ۔ پڑھدا اے نماز او پوری پنج گانہ، تہجد وی پڑھدا ہوندا اے او روزانہ، تلاوت وی کردا بلا جو تاخیر اے، علی دے ملنگاں دی آہ تصویر اے۔ او علی دے ملنگاں دی آہ تصویر اے۔ او کرے بے نمازاں دے نال ایسی جنگ اے، کرے بے نمازاں دے نال ایسی جنگ اے کہ ملاں ملوانے وی رہ جان دنگ اے۔ ملاں ملوانے وی رہ جان دنگ اے۔ ہووے چڑھیا سیرت علی دا او رنگ اے کہ علی خود آکھن آہ میرا ملنگ اے۔ علی خود آکھن آہ میرا ملنگ اے۔ ایہدا نال بے عملاں سانجھ اے نہ سیر اے۔ پھر علی اوہدا پیر اے، علی اوہدا پیر اے۔ علی اوہدا پیر اے، علی اوہدا پیر اے۔ او بے نمازو، علی علی کرنا نہیں کافی۔ بے نمازو، علی علی کرنا نہیں کافی۔ بے نمازاں نوں پینے جے چھتر اضافی۔ جے پورا ہویا نیک عملاں دا وزن صافی، تے پھر جا کے کدھرے ملے گی معافی۔ جدوں معاف کر دے گا ہر تقصیر اے، جیہدی ذات علیٰ کل شیء قدیر اے، پھر علی اوہدا پیر اے، علی اوہدا پیر اے۔ علی اوہدا پیر اے، علی اوہدا پیر اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔